ماں باپ دے اگے اچا بولن والیا، اوے ماں باپ نو گالیاں کڈن والیا، اوے ماں باپ نو مندا بولن والیا، تیری زبان ڈر دی وجہ تو بند کیوں نہیں ہو جاندی؟ او تینوں اللہ دا ڈر کیوں نہیں لگدا؟ فرمایا حق تقاتی ہی، حق تقاتی ہی، او تیاں دا حق مارنے والو پتراں نو جائیداداں دے دتیاں، بنگلے بھی دے دتے، کھوٹیاں بھی دے دتیاں، نہیں دتا تے تیاں دا حق انہاں تک نہیں پہنچایا۔ جان دیوں میں جڑی گل کرن لگا وا، اللہ دی قسم اٹھا کے کہنا اللہ تیرے رزق اندر برکت پاندا ہے تے بیٹی دی وجہ تو پاندا ہے، اللہ تینوں عزت دیندا ہے تے بیٹی دی وجہ تو عزت دیندا ہے۔ میرے محبوب مکے دی سرزمین اندر بیت اللہ دا دوارا ہے، میرے آقا سجدے دی حالت اندر مکے والیاں نے اونٹ دی گندگی لے آ کے میرے مصطفیٰ دے کندھیاں تے رکھ دیتی ہے۔ میرے آقا سجدے اندر سجدے وچوں سر نہیں چکیا جا رہا، جان دے اونٹ دی اجری کتنی وزنی ہوندی ہے، رکھی سجدے چوں سر نہیں چکیا پیا جاندا، ہن کر کے سیدنا عبداللہ بن مسعود دیاں نظراں پئیاں، انہاں ہٹانی چاہی پر نہیں ہٹی نہیں ہٹی، او جلدی نال کر گئے دروازے تے دستکاں دتیاں نے، اندروں کون آئی او کون آئی؟ جنت دی شہزادی فاطمہ تو زہرا میرے نبی دی بیٹی نکلی ہے نا۔ راوی بیان کرتا ہے چھوٹی جی بچی ہے اور جناب کندھے تے دوپٹہ رکھی آوے، او کدی گر جاندا ہے کدی چک لیندیاں نے، کدی گر جاندا ہے کدی چک لیندیاں نے، کون ہے؟ میرے نبی دی بیٹی ہے۔ جلدی آئیاں جلدی جلدی حضرت عبداللہ نال مل کے کندھے تو اجری نو پرا ہٹایا، میرے مصطفیٰ دے سینے لگ جاندی ہے بیٹی، میرے آقا نو چومن لگ جاندی ہے، میرے محبوب نال پیار کرن لگ جاندی ہے۔ اوے حقا تو قاتی کی او زندگی گزرتی جا رہی ہے، دنیا تو جانا نوجوانا تمہیں جانا ہے، بوڑھے بھی کئی دنیا تو جا رہے نے نا۔ اللہ کو اکبر، اللہ کو دعا کریا کر اللہ ایمان والی موت نصیب فرمائے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اوے اللہ بار بار قرآن میں فرما رہے نے او ڈر جا میرے کولوں، ڈر جا، اللہ ڈر کے تے سانو کیا نام ملے گا؟ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ اللہ فرماندے نے وہ جڑا میرے کو ڈر گیا، ڈر دی وجہ تو میرے کو آ گیا، اللہ فرماندے نے میں انہوں جنت دے دو باغ عطا کرانگا۔ اللہ فرماندے نے جیڑی روح اللہ دی پیاری ہوئے گی، مطمئن روح جنوں کیا جاندا ہے، ہنج کر کے جدو او دنیا تو جائے گا وہ دی روح مطمئن ہو جائے گی، انہوں جنت دا داخلہ دے دیتا جائے گا۔ اللہ کو اکبر، اللہ نہ تو پرینی نہ چھاں بندیا، اوے نہ تو پرینی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، اوے ہر شے نے آخر مک جانا، اوے ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا نا بندیا، اوے نہ تو پرینی نہ چھاں بندیا۔ اور کئیاں نو اپنے ہتھاں نال قبری دفن کیتا ہے پھر بھی یقین نہیں آندا میرے سونیا۔ اللہ اکبر، کئی کہندے نے جنازہ دیکھ کے توبہ توبہ کر لئی، میت دیکھ کے توبہ توبہ کر لئی، اللہ کو اکبر تیاں سویرے سویرے توبہ توبہ والیاں قوالیاں لا لیاں، انہاں قوالیاں تو توبہ توبہ سیکھ لینا میرے ویرا، انج دی توبہ رب نو قبول نہیں، نہ تو پرینی نہ اچھا بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا نا بندیا، نہ تو پرینی نہ اچھا بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا۔ اور جڑے پھل سویرے کھڑ دینے او شاماں نو مرجا جاندے، او جڑے پھل سویرے کھڑ دینے او
शामां नूं कई अपने बच्चे अपने हत्थां नाल दफन कीते ने फिर भी तेनू मौत याद ना में किड्डा सखत दिल बंदा में तू ओ कई फुल सवेरे खिड़दे ने ओ शामां नूं मुरझा जांदे ओ तेरे दावे वादे सब लोगो जड़े सारे ही मुक जांदे मुडी करेंदियां कबरां नूं हर वेले तेरियां बंदिया ओए हर शैन आखर मुक जाना एक रहना रब दा ना बंदिया ओए ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ना मां बंदिया ओए हर शैन आखर मुक जाना ओए हर शैन आखर मुक जाना एक रहना रब दा ना बंदिया ओए ना धुप रहनी ना छां बंदिया।